اس سارے سفر دے اندر امام زین العابدین جڑے امام حسین دے بیٹے نے، حضرت امام حسین دے کے نے بیٹے نے، صاحبزادے نے، اور اے او صاحبزادے نے جنہ دے بارے اندر تاریخ کربلا دے اندر اے روایت ملتی ہے کہ جدو امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے اپنے بیٹے حضرت سیدنا علی اصغر دی بھی شہادت پیش کر دیتی ہے، حضرت سیدنا علی اکبر دی بھی قربانی پیش کر دیتی ہے۔ اے حضرت امام زین العابدین بعض روایات دے اندر آپ دی عمر 15 سال، بعض روایات دے اندر 17 سال، اس سے دے لگ بھگ آپ دی عمر ہے، لیکن کربلا دے ان ایام دے اندر آپ بڑے ڈاڈے بیمار سن، بخار دی شدت آئی، آپ نے امام حسین دی بارگاہ دے اندر اپنے بابا جان دی بارگاہ دے اندر عرض کیتا ہے میرا ویر اصغر بھی چلا گیا، میرا ویر اکبر بھی قربان ہو گیا، بابا جی اگرچہ میں بیمار ہاں لیکن میں بھی تے اسے رسول اللہ دے باغ دا پھولنا جنہ دے بارے اندر اسیا کیا کر دیا محمد مصطفیٰ کے باغ کے سب پھول ایسے ہیں، محمد مصطفیٰ کے باغ کے سب پھول ایسے ہیں جو بن پانی بھی تر رہتے ہیں مرجھایا نہیں کرتے۔ امام زین العابدین اور بھی میں دستے ماں آپ دا اصل نا علی ہے، یہ نا آئی حضرت امام حسین نے اپنے 3 پتران دے نام علی رکھے، اپنے باپ دے نال محبت اور عقیدت دا انداز، لیکن اونا دی نشانی آپ نے الگ الگ رکھی، جڑے سب تو بڑے آئے اونا دا نام علی اکبر یعنی اے وڈا علی، اور امام زین العابدین آپ درمیانے آئے، آپ دا نام علی الاوسط درمیانہ بیٹا تے نام علی، اور چھوٹے پتر علی الاصغر چھوٹا پتر تے نام علی، یعنی حضرت امام زین العابدین آپ نے مولا کائنات شیر خدا دے نال اپنے پیار دا اظہار انج کیتا ہے کہ اپنے 3 بیٹیاں دا نام علی رکھیا، اپنے پیو دے نام تے رکھیا تے دسیا اے کائنات علیو علی او عزتاں والی ہستی ہے، حسین دا دل کر دے میں اپنے نکے پتر وال تکاں یا درمیانے بیٹے وال ویکھاں یا بڑے پتر وال تکاں، ہون میرے بیٹے لیکن میں نے تصویر علی المرتضیٰ دی نظر آ جائے۔ علی الاوسط امام زین العابدین، زین العابدین ادھا مطلب ہوندہ ہے عبادت گزاراں بچوں سونا، زینت عبادت گزار۔ آپ دے بارے اندر امام زین العابدین دے بارے اندر اے لکھیا گیا کہ واقعہ کربلا تو بعد ساری زندگی کدی آپ نو ہستیاں نہیں دیکھیا گیا، ساری زندگی ہستیاں نہیں دیکھیا گیا، بڑی ایک سنجیدہ کیفیت دے اندر آپ نے اپنی زندگی گزاری ہے، اور جس وقت آپ دے سامنے پانی رکھیا بندائی امام زین العابدین دیاں اکھاں میں چھم چھم آنسو آ بندے آئے، لوگ پوچھ دے آئے اے پانی بیک کے دوڑی یہ حالت کیویں ہو بندی ہے؟ آئیے برادران گرامی قدر امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ میرے سونے پاک امام دا درمیانہ شہزادہ ہے، علی المرتضیٰ دا پوتر ہے، سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالیٰ علیہا، آپ دے باغ دا پھلے آپ دے سامنے جدوں پانی پیش کیتا جاندہ ہے، لوگ ویدے نے علی دے پوترے حسین دے بیٹے دیاں آنکھاں میں چانسو جاری ہو جاندے نے، لوگ پوچھ دے نے امام زین العابدین اے امام سجاد اے سجدے کرنے والیا ساری ساری رات کھلو کے اللہ دی عبادت کرنے والیا کیوں روندے پے ہو؟ آپ فرماندے نے اے لوگو جدو میں پانی نو تک داما میں اپنے ویر علی اصغر دی پیاس یاد آ جاندی ہے، جدو میں پانی نو بے داما میں علی اکبر دا پیاسیاں دنیا تو ٹروینا یاد آ جاندہ ہے۔ اے سیدنا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان دے اندر اپنے بابا جان دی بارگاہ دے اندر امام حسین نو کہندے نے بابا جان میں نے بھی اجازت دے دیو میں میدان کربلا دے اندر شہادت دے بازار اندر جاما جتھے میرا ویر اصغر ٹر گیا ہے،
جتھے میرا ویر اکبر چلا گیا ہے، قاسم عباس چلے گئے نے، میرے بھائی اون محمد چلے گئے نے، جتھے ساڑا سارا خاندان قربان ہو گیا، میں بھی اپنے نانا دی بارگاہ دے اندر اپنی جان دا نظرانہ پیش کرنا چاہنا۔ حضرت امام زین العابدین دے جواب دے اندر تیرے میرے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دیا آنکھوں میں آنسو جاری ہو گئے۔ آپ نے فرمایا اے میرے بیٹے میں تن اپنے نانے کو مانگ کے بچایا ہے، کیونکہ میرے آقا دی حدیث پاک ہے، سرکار نے ارشاد فرمایا ہر بندے دی نسل دے پتراں وچوں چل دی ہے، او دیاں پوتریاں دے وچوں چل دی ہے، او دی نسل اس طریقے نال چل دی ہے۔ میرے آقا نے فرمایا اے کائنات والے ہو، میں محمد دی نسل میری دھی فاطمہ دے ذریعے چل دی جائے گی۔ امام زین العابدین امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ارشاد فرمایا اے میرے بیٹے تو میری نسل دا وارث ہے، تو سیدہ فاطمہ زہرا دے باغ دا پھل ہے، تیرے وچوں قیامت تک واسطے حسینی سیدہ دی نسل چل دی جائے گی۔ اس واسطے برادران گرامی قدر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے امام زین العابدین نو کربلا دے میدان دے اندر نانے دے دین دی حفاظت واسطے بچا لیا۔ برادران گرامی قدر جدو امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت تو بعد 10ویں محرم الحرام دی رات آ گئی ہے، شہادتہ مکمل ہو گئی نے۔ حضرت سیدہ زینب ثانیہ زہرا جنہیں کربلا دے نقشے دے اندر اپنے پردے دے نال، اپنے صبر دے نال، اپنی ہمت دے نال نقشہ کربلا نو رنگین کر کے دکھا دیتا ہے۔ سرزمین کربلا تیرے نصیبانو سلام، سرزمین کربلا تیرے نصیبانو سلام، تیرے اتے ستیاں سبے شہیدانو سلام۔ ارے کیڑی کربلا ہے جنہوں بندہ جاندہ کوئی نہیں سی شہادت حسین تو پہلے۔ کربلا ایک ایسا میدان ہے جس نو مصیبتاں دا گھر سمجھا بیندائی، اور دو کربم و بلائن بلاوت مصیبتاں دا گھر ہے۔ پر نبی دیال نے اتنا قرآن پڑھیا کربلا دیتے، اتنیاں نمازاں پڑھیا نے کربلا دیتے کہ کربلا نو عزتاں والا بنا دیتا ہے۔ آج کربلا دی خاک نو لوگ مبارک سمجھ کے لے کے ہوندے نے، تبرک سمجھ کے لے کے ہوندے نے۔ اس سے واسطے شاعر بولیا تھے آکھیا کتنے بکھرے ہیں تجھ پہ مدینے کے پھول، کتنے بکھرے ہیں تجھ پہ مدینے کے پھول، کربلا تیری قسمت پہ لاکھوں سلام۔ مل کے پڑھ لو کربلا تیری قسمت پہ لاکھوں سلام، کربلا تیری لاکھوں سلام۔ دوستان گرامی قدر امام علی مقام امام حسین دی شہادت مکمل ہو گئی ہے۔ حضرت سیدہ زینب سلام اللہ تعالیٰ علیہ آپ میدان کربلا دے اندر اپنے ویر دی لاش دی محافظ بن کے کھلوتی ہوئیاں نے، اپنے پتران دے لاشے سامنے لے کے کھڑیاں نے۔ عشاء دی نماز دا وقت ہو گیا، امام زین العابدین خیمے دے اندر نے شہدائے کربلا دیاں لاشاں کہ بے گورو کفن لاشاں نے، کسے دی گردن نال کوئی نہیں، کسے دے بازو قلم ہو گئے نے، کسے دیاں ٹنگاں کٹیاں پہیاں نے۔ یزیدی کتیاں نے اپنے اپنے مقتولانا اپنے اونا سپاہیاں نو چالے آئے۔ امام زین العابدین اور حضرت سیدہ زینب سلام اللہ تعالیٰ علیہ آپ اپنے شہیدان دیاں لاشاں دی راکھی کر دیاں پہیاں نے۔ حضرت
حضرت سیدہ زینب سلام اللہ تعالی علیہا آپ اپنے ویر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے چہرہ مبارک کو مٹی نو صاف کر دیا پیانے آدیاں نے اے کائنات والے اے او زلفانے جڑیاں جنانو نبی پاک بوسے دیتا کر دے سائیں اے او پیشانی ہے جتھے علی المرتضی چمیا کر دے سائیں اے او لب نے جنانو میرے آقا کریم چمیا کر دے سائیں اور منہ مدینے دی طرف کیتا ہے شیر بڑے درد دنال پڑھ دیاں پیانے کہنیاں نے یا محمد صلی علیک اللہ و ملک السماء حاذا حسین بالعرا مقطع العزا مزمل بالدماء انہا شیران دا ترجمہ ہے کربلا دے میدان دے اندر حضرت سیدہ زینب زہرہ دی بیٹی منہ مدینے وال کر کے کہہ دیا نے اے ساڑھے نانا جان آج ساڑھی حاضری قبول کر لو ویکھو تے صحیح اے حسین اپنا سب کچھ لٹا چکے آئے اللہ دے لکھاں سلام دوڑے تے عمر اے دوڑا نواسا آج اپنی قربانیاں دا حق ادا کر کے جا رہے آئے حضرت سیدہ زینب کہنیاں نے نانا جی ویکھو تے صحیح حسین دے چہرے تے خاک نظر آ رہی ہے ارے اے او چہرہ ہے جنہوں تو سامبو سے دیتا کر دے سو نانا جی آج حسین نے او بچپن آڑیاں وفاواں دے حق ادا کر دیتے نے آج حسین دے جسم تے خون لگا پہ آئے انہاں نے مٹی دی چادر اوڑھ لئیے نانا جی آکے ویکھ لو اساں دا دے دین دا پہرا دے چھڑے آئے دنیا نو پتہ لگ جاوے اسی خالی جھولیاں وچ بان والے نہیں اسی خالی کندیاں تے بان والے نہیں نانا جی کائنات رو پتہ چل جاوے ویلا آوے اساں قربانیاں دے کے دین بچان والے حضرت سیدنا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ اپنے بابا جان امام حسین دی لاش نہ لپٹ کے کہندے نے اے میرے بابا جان جس مشن دی خاطر تساں دنیا تو جا رہے ہو تساں اے نہ سمجھنا کہ تساں دنیا تو چلے گئے تے دوڑا مشن نامکمل ہو گیا نا میرے بابا جان اے دوڑا بیٹا دوڑے مشن دا پہرا دیندہ جاوے گا کائنات رو دستہ جائے گا علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حسینیت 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 حضرت سیدہ زینب سلام اللہ تعالیٰ علیہا رات دا وقت جدوں نہ لاشاں دے پہرے دینیاں جا رہیاں نے حضرت سیدہ زینب کہنیاں نے تھوڑی دیر ہوئی ہے میں ویکھیا کہ دوروں کسے بندے دے چلن دا میں نو اندازہ ہویا کوئی بندہ میرے آلے چلدہ آ رہے آئے میں ڈر گئیاں پتہ نہیں کون ساڑیاں خیمیاں دی طرف آ رہے آئے میں اتھے کھلو کی آواز دیتی ہے میں آکیا ہوئے آنے والے اس پاسے نہ آویں اتھے او بی بیاں موجود نے جنہ دیاں طہارت دیاں قسمہ اللہ قرآن اچ بیان کر دائے جنہ دے پردے دیاں گلہ اللہ قرآن اندر دس دائے وائیو طاہرہ قوم تطہیرہ والیاں نبی دیاں شہزادیاں موجود نے آنے والے اس پاسے نہ آویں لیکن وہ چل کے آنے والا چلدہ آندہ پیا حضرت سیدہ زینب فرمانیاں نے میں امام زین العابدین نو آواز دیتی ہے اے زین العابدین بچیاں آ جا ویکھتے سی کون ساڑیاں خیمیاں دی طرف ہوندہ پیا کوئی ایسا نہ ہوئے جڑا ساڑیاں لاشاں دی بے حرمتی کر دے وے امام زین العابدین بھی دوڑ کے آئے نے جدوں میرے کوڑ پہنچے نے حضرت سیدہ
سیدہ زینب کہنیاں نے اس نقاب پوش نے اپنے چہرے تو نقاب ہٹایا، میں جدوں چہرہ ویکھیا میریاں چیخاں نکل گئیاں نے، اے کوئی عام نہیں آیا، اے مدینے چو نانا آپ آ گئے نے۔ آ کے فرمایا اے بی بی زینب پریشان ہون دی لوڑ نہیں، میں تجھ غریب دا بابا ہاں، تیرا پہرا ویکھن آیا، آج میں تینوں شاباش دین واسطے آیا۔ حسین تے دلیر مرد آئی، حسین تے جنائی جڑا علی دی تلوار دا وارث آئی، اس نے اپنے تلوار دے زور نال میرے دین دی راکھی کی دیئے۔ اے سیدہ زینب تینوں سلام ہوئے، تیرے سر دے اتے مصطفیٰ دا ہاتھ ہے، تو زہرہ دی چادر تطہیر دا حق ادا کر دیتا ہے، تو زہرہ دی چادر تطہیر دی لاج رکھ لئیے۔ برادران گرامی قدر حضرت سیدہ زینب سلام اللہ تعالی علیہا اے کوئی عام ہستی نہیں، اے او ہستی نے جنہ سیدہ زہرہ دی گود اندر پرورش پائی ہے، جنہ نے قرآن دیاں لوریاں سنیاں نے، جنہ نے علی المرتضیٰ دے اقوال سنے نے، ابن زیاد دے دربار دے اندر اور یزید دے دربار دے اندر حضرت سیدہ زینب دے خطبے سنے جان، یا کوفے دے بازار دے اندر حضرت سیدہ زینب دیاں گلاں سنیاں جان، تے پتہ لگ دے نبی دے گھر والے آنے سب کچھ لٹا کے بھی دکھاں دا اظہار نہیں کیتا، بلکہ فخر نہ سر بلند ہو کے جا رہے نے۔ اے دنیا والے ہو، اگرچہ اساں بچے شہید کروا دیتے رہے، اساں شیر خار دودھ پیندے پترہ دیاں قربانیاں دے کے آ گیا، میرے بھائیو اے گلاں کرنیاں سوکھیاں نے، سن لینا سوکھا ہے، سوچو تے صحیح 6 مہینیاں دا معصوم پتر ہوئے، 18 سالاں دا جوان پتر ہوئے، چل دے پھر دے بھانجے بتیجے عمر 30 سالاں دا جوان بھرا ہوئے، انہاں ساریاں دیاں لاشانوں چاہ کے لے آنا۔ امام حسین دا کیڑا وڈا صبر ہے، امام حسین نے صبر دے نال دنیا نو پیغام دیتا ہے، اسا نبی دے جھنڈے دے وارثاں، اسا نبی دے مسلح دے وارثاں، اسا نبی دے دین دے وارثاں، اور جڑا پیغام کربلا دی دھرتی تے حسین نے سنایا، اوہی پیغام کوفے دے بازاراں اندر حضرت سیدہ زینب سلام اللہ تعالی علیہا علی دی پاک بیٹی نے کوفے دے بازاراں اندر لوگاں نے جدوں چھتاں تے کھلو کے آکھے آئے باغی آ گئے، باغی آ گئے، یزید دی فوج نہ لڑن والے آ گئے، حضرت سیدہ زینب نے آپ نے للکار کے فرمایا اے دنیا دے کتے ہو، باغی نہیں آ گئے، اے مسجد نبوی دے نمازی آ گئے نے۔ بغاوت تے او کر دے جڑا اللہ تے اللہ دے نبی دا دشمن ہوئے، اللہ تے اللہ دے نبی دے دین دا مخالف ہوئے، اساں بغاوت کرنے والے نہیں ہاں، اسی نبی دے دین دے رکھوالے ہاں۔ کوفے دے بازار اندر کئی لوگ ایسے بھی ملے جنہاں نے صدقے دیاں کھجوراں سٹیاں نے قیدی سمجھ کے جنہاں نے کوئی کھانے دیتے نے، لیکن حضرت سیدہ زینب نے فرمایا اے دنیا دے مال نال پیار کرنے والے ہو، یاد رکھ لو اسی صدقہ لین والے نہیں ہاں، ساری کائنات نو صدقہ ساڑے گھرانے تو ملدا پہ آئے، اساں اگرچہ بھکھے پیاسے ہاں، اسی اگرچہ قربانیاں دیاں داستانہ رقم کر کے آئے ہاں، لیکن آج بھی اسی کسے دنیا دار کو بھیک منگن واسطے نہ آئے۔ مت پچھو لوگو اے گلاں دل دیاں نے، اج او دیاں بیٹیاں قیدی بنیاں جدے نا دیاں بانگاں مل دیاں نے۔ آج امام علی مقام امام حسین دی یاد اندر تساں تے میں آنسو بہانے آ، اسی سرکار دا نام سن کے امام حسین دیاں گلاں نو سن کے آپ دیاں شہادت دیاں داستاناں نو سن کے ساڈے دل اندر پریشانی ہوندی ہے، اساں اپنے دل نو اداس کر دیاں۔ آؤ ذرا میں حدیث پاک سنا دیواں، ترمذی شریف دی حدیث پاک ہے، میرے آقا کریم دے صحابی بھی نے، حضور دے سکے چاچے دے بیٹے نے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، آپ کہتے نے 61 ہجری دا دن آئی، 10ویں محرم الحرام دا دن آئی، جمعہ المبارک دا یوم مبارک آئی، میں دوپہر دے ویلے
ستا وا میں خواب وچ ویکھیا اے آمینہ دے لال تشریف لے کے آئے نے نبیاں دے سردار میرے خواب اندر آئے نے حالانکہ سرکار دا تے دنیا تو وصال ہو چکے آئے حضور تے 50 سال ہو گئے نے دنیا تو پردہ کر چکے آئے حضرت عبداللہ بن عباس کہندے نے میں ویکھیا کہ میرے آقا خواب اندر آئے نے سرکار دی داڑھی مبارک تے کھٹا مٹی لگا ہویا ہے حضور دے وال مبارک بکھرے ہوئے نے چہرے ہوتے اس طرح سفر دے آثار نے اکھا میں جو آنسو جاری نے میں سرکار نو اس حال اندر تکیا حضرت عبداللہ بن عباس کہندے نے میرا دل پریشان ہو گیا میں پوچھیا سونیا اے حالت اڈی کیویں بن گئی ہے میرے آقا نے فرمایا اے عباس دے بیٹے اے میرے چچا دے بیٹے آج میرے پتر حسین نو کربلا دے اندر شہید کر دیتا گیا اور میں اوتھے حسین دیاں شہادتاں نو بیدارے آواں اور میں ساریاں شہیداں دے خون اکٹھے کر کے لے کے آیا ایس شیشی دے اندر پا کے میں لے کے آیا قیامت والے دن جدوں ساری کائنات رب دی بارگاہ دے اندر پیش ہو جائے گی حضرت سیدنا ابراہیم علیہ السلام اللہ دی بارگاہ دے اندر اپنے پتر اسماعیل نو قربان کرن دیاں گلاں کرن گے آکھن گے یا اللہ میں تیرے حکم دے مطابق اپنے پتر دے گردن تے چھری چلائیے اگو تیرا فیصلہ میرا پتر ذبح ہویا یا نہیں ہویا میں تے اپنی طرف جتنا کر سکدا سا کر دیتا ہے یا اللہ میری قربانی نو قبول کر لے میرے آقا نے فرمایا جدوں سارے دے سارے قربانیاں دین والے اپنی اپنی قربانیاں پیش کر رہے ہوں گے میں اپنے دوتریاں دا خون اللہ دی بارگاہ دے اندر پیش کر دیواں گا میں آکھاں گا یا اللہ سارے نبیاں نے تیرے خون تیرے دین دی خاطر اپنا پسینہ بہایا محمد دی آل نے تیرے دین دی خاطر اپنا خون بھی بہا چھڑیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول نعرہ تحقیق نعرہ حیدر حسینیت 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 میں عرض کرانگا مولا ساریاں نبیاں بڑیاں شان والے نے اونا تیرے اپنے اپنے دور دے اندر تیرے دین دی خاطر پسینہ بہایا اور ٹرتے گئے لیکن میری آل نے اپنا سب کچھ قربان کر کے اپنا خون بھی بہار دیتا ہے اس سے واسطے شاعر کہندہ ہے امت نو وسا چھڑیا امت دے امیرانے امت نو وسا چھڑیا امت دے امیرانے اسلام بچا چھڑیا زینب دیا ویرانے اسلام بچا چھڑیا زینب دیا ویرانے برادران گرامی قدر امام علی مقام امام حسین دے خاندان دا قافلہ مدینہ طیبہ دی طرف جا رہے آئے امام زین العابدین نے اور حضرت سیدہ زینب نے نعمان بن بشیر نو جڑے اس قافلے نو واپس مدینہ لے کے جا رہے سن انہوں نے فرمایا کسے اور راستے نہ لے کے جامی سنو کربلا دے راستے لے کے جامی اساں دیکھنا چاہنے ہاں کہ اس میرے ساڑھے ہتھاں دے اندر ہتھکڑیاں لگا دیتیاں گئیاں سن ساڑھے پیران دے اندر بیڑیاں لگا دیتیاں گئیاں سن اس طرح قیدی بنا کے شام دے بازاران دے اندر پھر آیا گیا سی تے شاعر اس سے واسطے کہندہ ہے زینب جدوں قیدی بن کے شام دے ول چلی کمب گیا عرش خدا دا نالے قبر رسول دی ہلی
امام علی مقام امام حسین دے بیٹے حضرت سیدنا زین العابدین آپ نے فرمایا ساڑھے قافلے نو واپسی کربلا دے میدان تو گزارے آ جائے اسا اپنے شہیدان دیاں قبران دے اتے حاضریاں دینا چاہنے وی سفر دا دن آئی جدوں ایک قافلہ واپس کربلا بچو آیا ایک واری تے 11ویں 12ویں محرم نو کربلا دے بچو روانہ ہوئے سن دوبارہ جدوں ابن زیاد دے دربار بچو ہو کے یزید دے دربار بچو ہو کے واپس مدینہ طیبہ ول جا رہے نے مدینہ دے راستے دے اندر دوبارہ کربلا تو جدوں گزرے نے سیدہ زینب نے دوبارہ سلام پیش کیتا ہے اے حسین اے دین دے وارث حسین تینوں سلام ہوئے اے عباس تینوں سلام ہوئے اے قاسم تینوں سلام ہوئے اساں دوڑے تو پچھے بھی جھکے نہیں اساں بکے نہیں اساں یزید دے ہاتھ تے بیعت نہیں کی تھی ایک بڑی خاص گل حضرت سیدنا زینب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے امام حسین دی اس قبر مبارک دیکھو جتھے امام حسین دا دھڑ مبارک دفن کیتا گیا وہ دیکھو جا کے حضرت سیدہ زینب نے ایک بڑی خاص گل کیتی ہے فرمایا میرے ویرا تن مبارک ہوئے تیرے جان تو بعد تیرے کڑو یزید بیعت منگدائی تساں تے بیعت نہ کیتی دوڑے جان تو بعد دوڑا 15 سالان دا امام زین العابدین یزید دے دربار وچوں ہو کے آیا حسین دے پتر نے بھی یزید دی بیعت نہیں کی اے حسین میں تن مبارک دین واسطے آئی حسین جڑا مشن دہاڑا آئی وہ مشن مکمل ہو گیا ہے نہ تے دہاڑی بیعت لئی گئی ہے دہاڑے نکے جائے پتر نو بھی خریدیا نہیں گیا گویا کائنات رون دسیا گیا حسین تے 56 سال دہائی انہیں قربانیاں دے کے دسیا اسی صبر والے ہیں اسی ہمت والے ہیں اسی حوصلے والے ہیں حسین دے 15 سالوں دے پتر نے بھی دسیا میں اگرچہ نکا اجے میری داڑھی بھی نہیں آئی لیکن یزید اپنے ٹل دے باوجود میرے کو بھی بیعت نہیں لے سکیا حضرت سیدہ زینب کربلا دے میدان دے اندر دوبارہ اسے مقام ہوتے آکے اپنے بچیاں دیاں قبران تے سلام پیش کر دیاں پیاں نے بلکہ انج کہہ لو جمیں اسا اپنی زبان دے اندر اپنے انداز اندر کہنے ہیں کربل دے وارثانو کربل دے وارثانو ساڑا سلام ہووے کربل دے وارثانو کربل دے وارثانو ساڑا سلام ہووے جنت دے مالکانو ساڑا سلام ہووے کربل دے وارثانو غازی دی پیاس تک کے فرات بول اٹھا غازی دی پیاس تک کے فرات بول اٹھا 3 دن دے پیاسے آنو 3 دن دے پیاسے آنو ساڑا سلام ہووے کلمے دے وارثانو ساڑا سلام ہووے ہویاں نے جیڑیاں بھی کربل دی ریت ہوتے ہویاں نے جیڑیاں بھی کربل دی ریت ہوتے اونا تلاوتانو اونا تلاوتانو ساڑا سلام ہووے جنت دے مالکانو ساڑا سلام ہووے کربلا دے میدان چوں جدوں ایک قافلہ تقریباً 5 لوکاں وچوں رک کے مدینہ پاک پہنچدا گیا تے حضور دی زوجہ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا انہاں نے اس قافلے دا استقبال کیتا ہے سیدہ زینب نے اپنے سینے نال لایا امام زین العابدین دا متھا چومیا تے فرمایا اج میرے آقا دا خواب پورا ہو گیا حضرت ام سلمہ نو تقریباً 55 سال پہلے میرے آقا کریم نے ایک شیشی دتی آئی ایک بوتل دتی آئی
آئی جس دے اندر مٹی موجود آئی. میرے آقا نے حضرت ام سلمہ نو فرمایا اے کربلا دی مٹی ہے جدو میرے حسین نو شہید کر دیتا جائے گا اے مٹی خون بن جائے گی. حضرت ام سلمہ نے وہ شیشی بکھائیے تے فرمایا آج تسا رسول اللہ دے دین دی حدیث نو سچا کر کے آ رہے ہو تو آڈے تے رب دا بھی سلام ہوئے, رب دے پیغمبر دا بھی سلام ہوئے. سارے مدینے والے آ رہے نے, آ کے اہل بیت دے اس قافلے نو محبتاں دا اظہار پہ کر دینے. آخری گل عرض کراں حضرت سیدنا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کسے سفر دے اتے اس کربلا دے واقعے تو ڈھیر عرصہ بعد آپ روانہ ہوئے نا تے راستے دے اندر ایک بندہ وہ آپ دے قافلے دے نال ٹر پیا, نال چلدا گیا. جس وقت کسے جگہ ہوتے رک گئے نا تے وہ آیا, اس نے آکھیا اے امام زین العابدین میں نے کچھ کھان پین واسطے دیو. آپ نے نا اپنے قافلے دے اندر جیڑا سب تو چنگا کھانا آئی وہ اس نو دے دیتا ہے, پانی بھی دے دیتا ہے. وہ حیران ہو گیا. کچھ دیر تو بعد اس نے آکھیا اے زین العابدین پتہ نہیں تسی میں نے پہچانیا یا نہیں پہچانیا, پتہ تو ہے میں کون ہاں. آپ نے فرمایا میں نے بڑا پتہ ہے تو کون ہے, جس میں تو اصغر نو تیر ماردہ پہ آئے میں تیری شکل نو پہچان دے آئی, جس میں تو میرے بابے تے تلوار چاہی ہوئی آئی میں تیری شکل نو سجان لے آئی. تن دیکھ کے میں نے اپنا برا بھی یاد آ گیا, اپنا بابا بھی یاد آ گیا. وہ آکھن لگا وقت میرے نال اے سلوک کے میں پہ کر دے ہو. آپ نے فرمایا اے تے دنیا نو دسنا چاہنے ہیں او تیرا کردار ہے, اے محمد دی آل دا کردار ہے. اسی تے اپنے دشمنہ واسطے بھی رحمت دا پیکر بن گیا. اے پیغام کربلا اسی ساری زندگی کربلا دے واقعات سن دے بھی رساں, سنن دے بھی رساں دے, اور اس سے طرح آنسو بھی بہن دے رساں دے. پیغام کربلا اے ہے کہ حضور نال محبت دا حق ادا کیتا جائے. جتھے سرکار دے دین دی گل آوے اوتھے نہ اپنی اولاد نو ویکھو, نہ اپنے مال و دولت نو ویکھو, نہ وطن نو ویکھو, سب کچھ تساں وار کے ویکھو تے صحیح پتہ ہے لجپال کیڑا اجر دیندے نے. امام حسین آج تو 1400 سال پہلے دنیا تو چلے گئے نے, لیکن آج بھی انہاں دی یاد دل اندر باقی ہے. واقعہ کربلا دے اندر جنگ تے یزید جت گیا ہے, لیکن حقیقت اندر حسین جت گیا ہے. آج یزید دا نام ایک گالی بن چکیا ہے, یزید دا نام ایک نفرت دی علامت بن چکیا ہے. گھر گھر دے اندر حسین دی نشانیاں نظر آ رہی ہیں. اے حسین ابن علی ہم جھوم کر سنائیں گے ترانہ تیرا, پھر بخش دے گا تیری خاطر ہم کو نانا تیرا. دعا ہے اللہ تعالی حضور دے صدقے